لائف گارڈ سی تاں ہر بندے نوں بچاؤن لئی پانی چگلاں لا کے آیا کر۔ بئی مٹھا اک بندے نوں استاد جی بچا کے لیا رہیا۔ آہ گل اچھی اے۔ اک بندے نوں بچاؤن گیا تے اوہدے کول جا کے کہندا، "اوہ میری ہینڈ فری گئی۔" لے۔ یار، لائف گارڈ سیگے، 9 توں 5 ڈیوٹی سی، انج کر کے چھال مار گیا اندر، 5:15 ہو گئے تے اندر ای کپڑے پا کے باہر آؤن لگے چھٹی کرن واسطے۔ لائف گارڈ لگ گئے، کوئی بندہ نئیں لبھیا تے مگرمچھ ای پھڑ لیا اے۔ کہندے وی ڈبن دے ای۔ یار، لائف گارڈ سی، انج کر کے بندہ تھلے گیا وا، اوہنوں بچاؤن گئے تے گھنٹے بعد کہندے، "بھائی، اوہ نئیں منن ڈیا۔" اوہ نئیں کہندے۔ بالکل کنارے تے اک بندہ ڈبن ڈیا، لائف گارڈ سی کہ ہتھ پا کے پھڑنا ای سی تے پچھے فون کرن ڈیا، "ہیلی کاپٹر بھیجو، ہیلی کاپٹر بھیجو۔" تے اوہ آ کے، اوہ ایہنے کہندا، "لے ہن آئے، ہن تے میں کڈھ وی لیا۔" بالکل کنارے تے اک بندہ ڈبن ڈیا، اوہدی بانہہ پھڑ کے فون تے لگا اے، "اچھا، آ گئے سی۔" یار، اک ایہہ بندہ انج کر کے چُبھی مارن لگا، اوہدا گٹا پھڑ کے کہندے، "مڑ کے سانوں ای وقت پاؤنا، چل اوتھے نہا چل کے چل۔" ایداں نئیں ہوندا۔ دو تن نہاندے بندیاں نوں کڈھ لیا تے پچھے کسے نے نا شکایت کرتی کہ جی ایہہ بے غیرتی کر رہیا سی تے نہا رہے سی تے اوہناں نے جھمبیا چنگا۔ تے اگلے دن ہن اکھاں اُکھاں سجیاں تے کھلوتا اوتھے دیکھ رہیا کر کے نا ساریاں نوں کہ یار ہن کوئی غلطی نہ ہو جاوے۔ تے اک بندہ سچی مچی ڈب رہیا تے ٹینشن چ آ وی کی کراں، اوہدے کٹ وی پئی اے۔ بندہ سچی مچی ڈب رہیا، اوہدے لاگے جا کے نا تے واٹس ایپ کال کر لئی ویڈیو اوہناں نوں۔ تے اوہ کہندا، "بچاؤ، بچاؤ۔" کہندا، "ویکھ لو جی، ہن آپ کہن ڈیا جے۔" مٹھے نے اک لائف گارڈ لگ گیا، اک بندے نوں ایہنے باہر کڈھیا، اوہ ایہنوں کٹی جاوے۔ کہندا، "میرا منڈا ڈگیا، میں تے اوہنوں بچان ڈیا۔" تے اوہ اوہنوں کڈھ لیا۔ لائف گارڈ لگ گیا تے بارش چ وی نئیں نہاؤن دین ڈیا کسے نوں۔ مٹھا لائف گارڈ بن گیا تے استاد جی حمام چ نہاندیاں دا بوہا کھول کے کہندے، "کوئی خطرہ تاں نئیں؟" یار، ایہہ کی اے؟ یار، لائف گارڈ بن گئے نیں۔ ایویں پنڈ چ اک بندہ نلکے تھلے انج کر کے نہاؤندا، اوہنوں چک کے گھر چھڈ آئے۔ کہندا، "اللہ نے نویں زندگی دتی اے۔" بھائی فیصل جا کے اپنے لے، اللہ نے تینوں نویں زندگی دتی۔ نلکے تے نہاؤندے نوں گھر چھڈ کے آ کہندا، "شکر کر تینوں اللہ نے نویں زندگی دتی۔" آ وی ٹھیک اے جی۔ بھائی فیصل نے رولا پاتا، میں جزیرہ دریافت کر لیا۔ بندے نے دیکھیا تے پاتھی رڑھی آؤندی۔ لے پاتھی۔ لے جزیرہ۔ اچھا، دوربین چ وڈی لگدی۔ کہندا میں جزیرہ تک۔ آئی لینڈ، آئی لینڈ۔ اوہ لعنت تیرے تے۔ انج کر کے بندہ بچان لئی ایہنے چھال ماری اے تے پہلے آواز آئی، منہ چ سگرٹ سی۔ اوہنے چھال مار دتی۔ بندہ بچاؤن بھجن ڈیا، نالے اگلی کش وی لاؤن ڈیا۔ اوئے آہ کی رہیا؟